علاقہ نیلی دی مٹی دا سبھا بڑا ای زرخیز تے نویکلا اے۔ واہی بیجی ہووے تے بھاویں کھیڈ تماشا، ایہہ باقی علاقیاں دی گنتی توں وکھ اے۔ راوی دے کنڈھے تے آباد شہر اوکاڑے دی تحصیل دیپالپور دا اک نکا جیہا پنڈ مصطفیٰ آباد، جیہڑا رقبے آلوں نکا پر سیاسی تے سماجی حوالیاں نال بڑا ای نامور اے۔ بیلیو، اگر گھوڑے والاں دی بات کیتی جائے تے نیلی دا علاقہ سواری نالے گھڑ ناچ دے حوالے نال بڑا مشہور اے تے ایس علاقے وچ نیزہ بازی میلہ لوانا بڑی خاص گل اے تے ایہہ خاص کم سید طیب حسن شاہ تے اوہناں the club الاعزاز محمدیہ حیدریہ سادات کلب اج کروا رہیا اے۔ اکتوبر دی 17 تاریخ اے، دیہاڑا اے اج بدھ دا تے رت اے ٹھنڈی مٹھی۔ آؤ، نیزہ بازی دا ایہہ شغل ویکھیے، نالے ویراں نال سانجھا کریے۔ لاگے تاگے 50 ٹیماں دے سواراں وچکار پہلے سنگل تے فیر سیکشن نیزہ بازی مقابلیاں دی شنید اے۔ عہد وفا گروپ ایس میلے دا وی بانی گروپ اے۔ بیلیاں سجناں دی ایس بیٹھک بارے اگلی کسے ویڈیو وچ گپ لاواں گے، پر ایہہ گل بڑی خاص اے کہ مختصر تعداد دیاں ٹیماں واسطے میلے دے انتظامات the level کسے انٹرنیشنل حساب کتاب توں گھٹ نہیں۔ پورے پاکستان چوں رائیڈرز جیہڑے نیں اوہ اس گلدستے شامل نیں۔ بھائی امیر عباس، پاکستان بھر چ تسی میلیاں دے حصہ ہوندے ہو، جی، بھجدے ہو میلے۔ جی۔ اس علاقے دے وچ شوق نوں کس طرح ویکھ رہے ہو تسی؟ چیدہ چیدہ چونکہ میلے ہوندے نیں اس علاقے دے وچ، کیویں ویکھ رہے ہو تسی اس علاقے؟ ماشاءاللہ، اس علاقے چ اساں پہلی دفعہ، تقریباً میرا دوآ چانس ایتھے آیا۔ تے بھائی جی، گھوڑے پہلے تاں میں آکھاں کہ اس علاقے دے گھوڑے بہت اچھے اور بہت نایاب۔ اج ای ویکھن نوں بڑے چنگے چنگے گھوڑے نظر آئے۔ صحیح۔ بڑے چنگے گھوڑے بھجدے پئے ہن۔ تے باقی ساڈے علاقے چ گیدرنگ بہت زیادہ ہوندی، تماشائی بہت زیادہ ہوندے، لیکن ایتھے تھوڑے تماشائی کم۔ اچھا۔ تے گھٹ کوئی نہیں، کنٹرولڈ نیں۔ کنٹرولڈ۔ ویکھو، ٹھیک اے، رش گھٹ کوئی نہیں اے۔ باقی ماشاءاللہ پیر صاحب ہوراں بہت اچھا میلہ کروایا اے۔ ایہہ پاکستان دے چند اچھے میلیاں چوں میلہ اے۔ سب توں پہلے تے میرے والد صاحب نیزہ بازی سکھائی۔ تے اس توں بعد میں اچھے اچھے سواراں نوں، رائیڈراں نوں ویکھ کے اوہناں نوں کاپی کرن دی کوشش کیتی، اوہناں نوں ویکھ کے تے میں جیہڑا اے۔ تساں کیہڑے سوار توں متاثر تھئے؟ میں، بہت اچھے سوار ہن، چاچو اشرف حیات گوندل۔ ہاں۔ ماشاءاللہ، بہت اچھے رائیڈر ہن۔ میں، اوہ تہاڈی انسپائریشن نیں؟ ہاں، منڈی چوں ہن۔ بھائی حسن رضا بڑے اچھے دوڑدے ہن، اس توں بعد فیاض گوندل۔ تساں ہک اپنا اوہ دسو بھئی جیہڑے تساں متاثر ہو، بھئی ایہہ اچھا سوار اے، اچھا سٹائل اے، میں وی، میری کوشش اے کہ میں وی اوہ سوار۔ چاچو اشرف ماشاءاللہ مکمل سوار ہن۔ بہت اچھے سوار ہن جی۔ زبردست۔ سنگل نیزہ بازی جاری اے تے حاجی غلام حسین حیدری تے قمر بھائی ہوراں دا کمنٹری دا من موہنا انداز وی، جیہڑا گراؤنڈ وچ موجود شوقیناں نوں دنیا دے ہر غم توں عاری کر دیندا اے۔ استاد شاگرد دی ایس جوڑی دا جوڑ دور دور تک کوئی نہیں۔ ایسے وچکار چاہ دے راؤنڈ تے نال ولایتی ککڑی آلا پلا وی چل رہیا اے۔ کھلا لما گراؤنڈ، باؤنڈری وال تے ساریاں دے کھلون بہن دا کھلا بندوبست۔ ایہہ ساریاں اوہ لوازمات نیں جیہڑیاں پنجاب دے بہترین میلیاں وچ ویکھن نوں لبھدیاں نیں۔ نیزہ بازی ایتھے بہت گھٹ ہے جی، تے اسی نیزہ بازی نوں بہتر کرنے واسطے اور لوگاں نوں اس شوق وچ ان کرنے واسطے الحمدللہ میں فخر نال دسنا چاہساں کہ میں بڑے سارے جیہڑے ہن نا گھر اپنے نال ایتھے جوڑ لئے جی۔ ماشاءاللہ۔ تے اللہ پاک دا بڑا کرم ہے، اوہناں نوں وی، اوہناں کول اچھے گھوڑے ہن جی اور اچھا اوہ شوق کردے پئے جی۔ لیکن ایہہ شوق بہت مہنگا ہے جی۔ اس شوق دے واسطے وقت وی چاہیدا ہے اور اللہ دا مال وی چاہیدا ہے۔ بے دھڑک ہو کے شوق کرنا پیندا ہے۔ مطلب تسی اک چیز نوں کنجدے ہو تے دوسری چیز اوہ ڈانواں ڈول ہو جاندی ہے تے فیر اس نوں ساریاں چیزاں نوں لے کے نال چلنا پیندا ہے۔ مینج کرنا پوندا ہے۔ اچھا، اج ہن کتنیاں ٹیماں، کتنے سوار جیہڑے نیں اوہ اج دے اس میلے دا ساڈے دا حصہ نیں؟ جی، تقریباً 65 ٹیمز نیں، 65 ٹیماں نیں جی۔ اچھا۔ اور مختلف پاکستان وچوں نیں، جنہاں وچوں سرگودھا وچوں ہن جی، منڈی بہاؤالدین وچوں میرے بھائی نیں۔ صحیح۔ اور میانوالی توں ہن جی۔ جی، جی۔ فیر اس توں بعد ساڈی راوی بیلٹ دے نیں جی، چناب بیلٹ دے نیں جی۔ صحیح۔ مطلب ہر طرفوں سوار آئے ہن جی۔ ساریاں دا شکر گزار وی ہاں کہ اوہناں ساڈے علاقے دی جیہڑا ہے حوصلہ افزائی کیتی اور سانوں عزت بخشی۔ بالکل ٹھیک اے۔ اچھا، پہلیاں چار پوزیشناں سنگل تے انعام نیں؟ جی، ساڈا اک بھائی اے جی، بھروکا جی، زاہد۔ جی، جی۔ اوہ فرسٹ آیا جی۔ ٹھیک اے۔ اور کئی راؤنڈ دوڑے جی، اصل وچ ساڈیاں تن پوزیشناں آئیاں۔ جی، جی، جی۔ لیکن گھوڑے وی تھک گئے تے سواراں دی وی سانوں اپنا اوہ، ظاہری گل اے، اک لمٹ ہوندی اے۔ اوہ چار اوہدے کر دتے جی، اسی آکھیا بھئی چار اسی جیہڑا اے نا اوہدے کر دتے آ۔ تے اوہ گھوڑے وی دوڑ دوڑ کے تھک گئے۔ بالکل ٹھیک اے۔ اچھا، ہن سیکشن نیزہ بازی ہو رہی، پہلیاں تن پوزیشناں دے انعام ہون گے انشاءاللہ۔ جی، سیکشن نیزہ بازی انشاءاللہ تن پوزیشناں دے انعام ہوسن اور کیش پرائز وی اے؟ جی، کیش پرائز وی اے، ٹرافیز وی ہن جی۔ ٹھیک اے جی۔ تے ساڈے واسطے بڑی شرف دی گل اے کہ اسی میزبانی کردے پئے آں ساریاں دی۔ ساڈا اک بڑا حال ہی چ گروپ بنیا جی، عہد وفا دے ناں وفا گروپ جی۔ تے اس دے وچ لوکاں نوں پتہ وی اے، اس دے وچ اسی اک یونیفارم کیتا اے جی، اور سارے بھائی رل کے اس وچ سارے برابر نیں، کوئی ایہہ نہیں اے کہ کوئی لیڈ کردا پیا اے۔ صحیح۔ سارے برابر نیں۔ صحیح۔ اس دے وچ اپنا سر فہرست اپنا حیدر حسن شاہ ہوری نیں، جی، چک میانے والے، جی، جی، بھائی حسن رضا نیں، دانش عمرانی نیں، جی، جی۔ تبسم خان نیں، عظمت اللہ نون نیں، اور ویکھو ایہہ سارے جیہڑے لوک نیں، جیہڑے میرے بھائی نیں، ایہہ سارے مختلف اضلاع دے نیں۔ ہاں جی۔ اور اسی اک گروپ بن کے اک چلدے پئے آں، اس شوق نوں صرف بہتر کرنا۔ بالکل صحیح اے۔ اچھا، ایہہ دسو کہ عہد وفا گروپ اک بڑی خوبصورت چیمپئن شپ جیہڑی اے، تاریخی، ہسٹورک عمرانی چیمپئن شپ جیہڑی اے، اوہ ریسنٹلی منعقد کروائی اے۔ ایہہ دوستاں دی، بھائیاں دی محبت ہی اے جیہڑا اتنا وڈا ایونٹ اور اس طرح مینج کرنا اور اوہنوں لے کے چلنا، اور فیر ہجے تک اوہدے چرچے نیں اور چلدے رہسن انشاءاللہ۔ جی، انج ہی گل اے جی، ایہہ ساڈے واسطے باعث شرف ہوندا اے۔ ہن بھائی دانش نصیر عمرانی صاحب آپدے علاقے چ سانوں اپنا بلایا، ساریاں بھائیاں نوں بلایا۔ جی ہاں۔ میرا تے دانش خان دا ایہی دلی آرزو سی کہ اسی آپدے لگدیاں نوں تے آپدے چاہن والیاں نوں، آپدے بھائیاں نوں جیہڑا اے، جیہڑے کہ گھوڑیاں دی فیلڈ which نیں، نیزہ بازی والی فیلڈ which نیں، اوہناں نوں اسی متعارف کراویے۔ بالکل۔ تے عمرانی چیمپئن شپ میرے واسطے کینی چنگی ہو سکدی، میں فرسٹ آیا 180 ٹیماں وچ۔ لو، ساریاں گلاں چ اہم گل جیہڑی اے، ایہہ اہم گل اے۔ لو، مرشد مالک تہانوں ایویں مسکراندا رکھن اور اپنا میلہ وی تسی انج ہی جتو۔ جی، انشاءاللہ۔ ایہہ بڑا اوکھا جیہا ہوندا اے بھئی کروانا اور فیر بھجنا، مطلب ایہہ جی، انج ہی گل اے جی، انج ہی گل اے۔ جیہڑے بھائی میرے آئے نیں، اوہناں دا وی شکر گزار ہاں، جیہڑے بھائی میرے نہیں پہنچ سکے، میں اوہناں دا وی شکر گزار ہاں۔ اللہ تہانوں وی بسدا رکھے، تہاڈا بڑا اچھا کم اے۔ تہاڈی میڈیا ٹیم بہت زیادہ اس شوق تے کم کر رہی اے۔ اللہ پاک تہانوں استقامت عطا کرے اور اللہ تہانوں آباد رکھے، تہانوں وی، صغیر خان نوں۔ سنگل مقابلے دے ونر دا اعلان ٹائی تے ہویا تے فیر سہاگا نالے چھڑکاؤ۔ اسی کر رہے آں وارو واری ساریاں دے انٹرویو، نالے ویڈیو گردی، کجھ کیمرے اگے تے کجھ کیمرے دے مگروں۔ نکا جیہا اک وقفہ ہویا تے کھیڈ دوبارہ شروع ہو گیا۔ سوار پورے پاکستان دے ایتھے اپنی حاضری لوا رہے نیں۔ سوار نوں، رائیڈر نوں اک اچھا گراؤنڈ چاہیدا اے، اک اچھا ڈسپلن چاہیدا اے۔ ٹھیک اے۔ کہ جیہڑا اس میلے دے وچ ساریاں ایہہ سوار کن، کوئی سوار اس میلے تے ناں نہیں رکھ سکدا۔ اچھا گراؤنڈ اے، اچھا ڈسپلن اے، کوئی عوام دی تنگی کونی، کوئی عوام اگے گراؤنڈ وچ نہیں آ گئی۔ صحیح۔ بڑے پرسکون ماحول نال بھجدے پئے نیں۔ تے اساں چاہندے وی ہاں، جتنے اساں سارے بھرا رائیڈر ہاں، سوار ہاں، کہ اک اچھا گراؤنڈ ہووے۔ بندہ اتنی محنت وی کریندا اے، اتنے خرچے کریندا اے۔ صرف ایہہ اے کہ بھئی گیم اچھی ہووے۔ بالکل صحیح۔ تے گیم اچھی ہوندی اے گراؤنڈاں نال۔ گراؤنڈ اچھے ملدن، سوار بڑے خوش ہن۔ اگوں ہار جیت تاں مقدر اے۔ بالکل صحیح۔ بہرحال طیب بھائی دا ایہہ میلہ ویکھ کے اتھوں دی عوام نوں شوقین اساں ڈٹھے کہ جیہڑی جگہ تے آ کے صبح تے بیٹھے ہن، اسے جا توں ہلے نیں۔ بڑا پرسکون نیزہ بازی اے۔ تے اساں ایہہ آکھساں کہ ساڈا سرگودھا سی گیا، ہن بھائی دانش عمرانی نے میلہ اچھا کرایا، بہت اچھا کرایا۔ جی، جی۔ کمال دا اچھا کرایا، لیکن فائنل تے اوتھے وی رش ہو گیا تھوڑا بڑا۔ ہاں جی۔ خاص پراہنیاں دی آمد تے اگوں اوہناں دے استقبال دا ساڈا روایتی انداز۔ میلہ کنوینر پیر طیب حسن شاہ آپ کھڑے متھے تے وڈے دل نال آن والیاں نوں جی آیاں نوں آکھدے نیں پئے۔ ماحول میلے دا پورا اے تے نیزہ بازی دا سواد وی۔ سیکشن نیزہ بازی پھٹے تے ہو رہی اے تے ٹیماں بڑیاں راضی نیں، کیوں جے سب کولوں میلہ جتن دا برابر چانس اے۔ ایس گہما گہمی وچکار نہیں پتہ لگا کدوں سورج ہوراں واپسی دا راہ ناپ چکے سن۔ پر ساڈے کولوں ایتھے وی بندوبست پورا اے۔ بڑی خوبصورت سنگت، مجاہد منصور ملنگی صاحب، منشا بھائی تے پیر سید اخلاق حسین گیلانی صاحب، انہاں دے نال گپ شپ کردے آں۔ مجاہد صاحب، تسی ماشاءاللہ موسیقی، بہترین گلا اور اک بہترین لیگیسی نوں کیری کر رہے ہو۔ گھوڑیاں دا شوق کس طرح ہویا اور کس طرح نیزہ بازی، فیر اپنا کلب ہن ماشاءاللہ تسی دوڑا رہے ہو؟ بس جی، ایہہ اللہ پاک دی ذات نے، کوئی خدا دا یا صلاحیت ہوندے نیں، کیونکہ اللہ پاک دی ذات راضی آہی تے اس واسطے انہاں نے کرم کیتا میرے تے، تے میں شوق کیتا ہے اور الحمدللہ میرا شوق بڑا کامیاب جا رہیا ہے۔ ماشاءاللہ۔ اچھا، تسی کسے نوں ویکھ کے شروع کیتا ہے؟ انسپائریشن تہاڈی کی آہی؟ نہیں، میں کسے نوں ویکھ کے شروع نہیں کیتا۔ میں اک مجلس سنی آہی، ثقلین عباس گلو صاحب ہن پئے، جی جی۔ علامہ صاحب، انہاں دی۔ اس دے وچ انہاں ذکر کیتا سی گھوڑے دا۔ ویسے تاں اللہ پاک دی لاریب کتاب وچ وی گھوڑے دا ذکر ہے، لیکن انہاں اک موضوع پورا مجلس پڑھی آہی، 1 گھنٹہ 6 منٹ دی گھوڑے دے مضمون تے۔ صحیح۔ اتھوں مطلب او مجلس توں واپس آ کے دوجے دیہاڑے میں گھوڑا لے لیا سی، ایہہ کلھا یاد۔ اچھا، ہن ماشاءاللہ کتنے گھوڑے نیں اپنے کول؟ میرے کول چار نیں۔ چار گھوڑے نیں۔ اچھا، کتنے عرصے توں ایہہ شوق ماشاءاللہ کر رہے ہو تسی؟ مینوں تقریباً 2.5 سال ہو گئے۔ 2.5 سال ہو گئے نیں۔ اچھا، اس دوران سنگتاں ملدیاں نیں، دوست ملدے نیں۔ جی۔ کوئی بہترین سوار جے تسی ویکھ کے تسی اپنی سواری جیہڑی ہے امپروو کر رہے ہو، او کوئی تھوڑا جیہا اس حوالے نال دسو۔ ویسے تاں ملک دے وچ کافی سارے اچھے سوار ہن، جنہاں دے سٹائل اچھے نیں، جنہاں دے ستارہ بڑا لکی ہے، جیہڑے دوڑدے بڑے اچھے ہن، جیہڑے مطلب ہے کوئی ایسے ہن پئے بھئی انہاں دے سٹائل اچھے ہن پئے، قسمت آلے ہن پئے۔ جی ہاں۔ لیکن میرے ویکھے ونجے تے سارے ہی استاد ہن۔ سارے استاد ہن تہاڈے۔ ہن جیہڑا کجھ مطلب ایہہ دور چل رہیا ہے، اس دے وچ قبلہ سید مخدوم اخلاق حسین شاہ گیلانی صاحب بغداد شریف توں خانیوال، او مہربانی کردن تے او جس پڑ چ وی او سید ہو کے تے امتی دی بہت عزت کردن۔ تے اس توں بعد سواران دی گل کریے تے جتنے بھائی استاد منشا خان کھرل صاحب، جی، جی۔ مکوآنہ فیصل آباد، جی، جی، جی۔ او بہت عزت کردن میرے نال، مطلب میری ٹیم نوں انہاں جوڑنا ہوندا ہے۔ صحیح ہے۔ انہاں دے ذمے ہوندا ہے، میں جتھے مالک دی لوڑ پوے، میں مالک وی مطلب او ایز اے مالک وی تہاڈے نال جیہڑا نا او دوڑ رہیا ہے۔ اچھا، ہن اس میلے دے بارے چ دسو بھئی انتظامات، میلہ، خاص طور تے اس سائیڈ تے ذرا گھٹ شوق ہے نیزہ بازی دا۔ جی۔ کیویں ویکھ رہے ہو تسی؟ سر، ساڈے علاقے دے وچ یا شورکوٹ دے وچ اچھا ڈسپلن ویکھیا میں۔ جی۔ یا اوکاڑہ دے وچ پیراں دا ڈسپلن ویکھیا سید۔ صحیح، مطلب تسی اچھا ڈسپلن جیہڑا ہے او ایکسپیرینس کر رہے ہو۔ بہت اچھا۔ زبردست۔ کمال۔ تے ہن سنگل وچ اپنی کی پوزیشن رہی ہے؟ سنگل وچ اسی لڑائی لڑی ہے، اچھا۔ لیکن پوزیشن وی ساڈے دوست لے گئے۔ ٹھیک ہے جی، زبردست۔ ہن چلو جی، بیسٹ آف لک تہاڈی ٹیم نوں، اپنے واسطے، سیکشن واسطے جی۔ تھوڑیاں جیہاں ٹیماں نیں، اللہ خیر کرسی۔ انشاءاللہ، اللہ پاک دی ذات۔ انشاءاللہ۔ فلڈ لائٹاں بل گئیاں تے مقابلے the final round وی شروع ہو گیا۔ اکثر نیزہ بازیاں تے ویکھن نوں آیا ہے کہ انتظامیہ دی ٹیم دے قلعے گھٹ ہی لگدے نیں، پر ایتھے انج لگ رہیا ہے جیویں عمرانی چیمپئن شپ وانگ ایہہ میلہ وی پیر طیب حسن شاہ ہوراں دی ٹیم آپ ہی جتے گی۔ تے انج ہی ہویا۔ الاعتزاز محمدیہ حیدریہ سادات کلب دی ٹیم اپنا ناں میلہ ونر ٹیماں وچ اتے تھلے چھکے مار کے درج کرا لیا۔ چوتھی پوزیشن سید مہر امداد حسین جج، پرویز خان بھٹہ، خان مقبول حسین خان بھٹہ۔ ٹیم کیپٹن سید طیب حسن شاہ۔ سید طیب حسن شاہ بخاری۔ چوتھی پوزیشن۔ چاروں پوزیشن، زوردار تالیاں۔ جاٹ ٹیم۔ شاہین کلب۔ مانگی علی سلطانیہ، شاہین کلب آف پاکستان۔ جی، 30,000 روپیہ۔ 30,000 روپیہ نیٹ کیش، خوبصورت ٹرافی، رائے ثانی آفتاب خان خیالی کا۔ ارشاد خان بلوچ۔ خان ارشاد خان بلوچ، رائے شہزاد طارق خیالی کا، رائے اسلم اعظم خیالی کا۔ تالیاں جی۔ بھائی زوردار تالیاں جی، 30,000 روپے نیٹ کیش، زوردار تالیاں جی، زندہ باد۔ چلو۔ یہ عمرانی صاحب، یہ چاندی گولڈ میڈل ہے، کس کے لیے ہے؟ بس ختم۔ رئیس اعظم مصطفیٰ آباد۔ بھائی زوردار تالیاں جی۔ میلے دے آخری حصے وچ جتن والیاں ٹیماں نوں ٹرافیاں نالے انعام دتے گئے۔ ساڈی حوصلہ افزائی وی اک سوہنی جیہی چمکدار شیلڈ نال کیتی گئی، جیہڑی سانوں ہمیشہ اوکاڑہ چیمپئن شپ دی یاد دیواندی رہے گی تے ساڈے واسطے بیش قیمت تحفہ اے۔ میلہ مکیا اے، پر گل نہیں مکی۔ جے پیر طیب حسن ہوراں دے اصطبل دے گھوڑے تے ڈیرے دی تاریخ بڑی دلچسپ اے۔ چھیتی ایس تے ویڈیو کرن دے وعدے نال team the horse and culture نوں اجازت دیو۔ ساڈا، تہاڈا، ساریاں دا رب سوہنا راکھا۔